انہاں دوواں وچوں ایک یا دو بڑھاپے نوں پہنچ جائے انہاں نوں اف نہ آکھیا جے بلکہ انہاں دے نال بڑی نرمی دے نال بڑے پیار دے نال بڑے ادب دے نال گل کریا جے کنہاں دے نال مپیا دے نال ات قرآن چو میں آیت مبارکہ جڑیاں آیات بینات پڑھیاں انہاں جو ثابت ہویا اور نبی کریم علیہ السلام دی بارگاہ پڑھیے حدیث مبارکہ حضور نے ماں دی عظمت باپ تک ہی مقام بیان کیتا ہے نبی کریم علیہ السلام دی بارگاہ حضور دا غلام بیٹھا آندا یا سیدی یا رسول اللہ حضور ماں باپ دے وچوں سب تو زیادہ خدمت دا حقدار کون ہے حضور نے 3 دفعہ فرمایا امکا ثم امکا ثم امکا پھر تیری ماں چوتھی دفعہ جدو غلام نے پوچھا حضور نے فرمایا ثم ابو کا پھر تیرا باپ 3 درجے ماں نو عطا فرمایا 1 درجہ باپ نو عطا فرمایا حضور فرماتے ہیں کہ ماں دے قدمہ تھلے رب نے جنت رکھی ہے تو باپ جنت دا درمیانی دروازہ ہے جڑا باپ دی محبت نو سینے چ لے کے ماں دے قدمہ چاہ جائے گا رب تعالیٰ انہوں جنت عطا فرما چھڑے گا رب تعالیٰ انہوں جنت عطا فرما چھڑے گا اباب محبت امام بیکی نے شعب الایمان اندر لکھیا ہے کہ نبی کریم علیہ السلام حضور ایک دن عشاء دی جماعت واسطے تشریف لے آئے تو مگر حضرت ابوبکر صدیق اقامت پہ پڑھتے ہیں کہ اچانک حضور دی اکھیاں نم ہو جان دیا نے حضرت ابوبکر صدیق کرتے ہیں کملی والے رون دی وجہ کی ہے حضور فرمان دینے صحابہ اج میں میری ماں دی بڑی یاد ستا رہی ہے کاش اج میں نماز دی حالت اندر ہوندہ میری ماں میں آواز دیں دی ینادی محمدہ تو میں نماز چھڑ کے تو ماں دی قدمہ چاہ جانتا عرف کڑی رحمت اللہ علیہ فرمان دینے ماما والے اے ماما دیکھو لے تے سے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو یا پھر چپ کر جاندے مویا ماما والے رو رو یا پھر چپ کر جاندے امام بیکی نے فرمایا نبی کریم نے فرمایا اج مینوں میری ماں دی یاد ستا رہی ہے اج کدے میں نماز عشاء پڑھدا ہوندا اج میری ماں مینوں آواز دیندی ینادی محمد میں نماز چھڑ کے ماں دی قدماں چ آ جاندا کون ہے والی دا بچپن دا عالم ایک دن ابو جال نے میرے نبی دے متھے تے پتھر ماریا کملی والے روندیاں روندیاں کعبے چ آ گئے آ کے سارا دن کعبے دیاں دیواراں نال لگ کے روندے رہے ادھر شام پئی امیر حمزہ شکار کر کے گھر آیا نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماندے نے روندی کیوں ہے ادی میں کعبے کولوں گزریاں اج محمد نو کلیاں بیٹھ کے روندا ویکھیا ہے پوچھیا کیوں پیا روندا ہے ادی لوکاں آکھیا جب جال نے محمد نو بڑا ماریے اج محمد دی ماں بھی کوئی نہیں اج محمد دا باپ کوئی نہیں اج کدے محمد دی ماں زندہ ہوندی اند کلیاں نکراں چ بیٹھ کے رون نہ دیندی ادھر چاچی امیر حمزہ دا خون کھولیا جا کے ابو جال کولوں بدلہ لے کے آئے آ کے میرے نبی نو سینے لا لیا سینے لا کے فرمایا بھتیجیا چپ کر جا میں تیرا بدلہ لے کے آیا راوی لکھ دا میرے نبی نے چاچے دے بادو چھڑا دیتے فرمایا ہٹ جا چاچا اج میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کد میری بھی ماں زندہ آندی اند کلیاں نکراں چ بیٹھ کے رون نہ دیندی اج کد میرا بھی باپ زندہ آندا لوگ انج یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں اج میری ماں کوئی نہیں اج میرا باپ کوئی نہیں پوچھو نہ پردیسیاں نو
جنہ دیاں ماما وچھڑ گئیاں جے پردیساں چ جا کے ماما نو یاد کر کر کے روندے نے اج پچھوڑا جنہ دیاں ماما پا گئیاں جے عید گزری ہے عید دیاڑے ماما نو یاد کر کر کے روندے نے پر دلیا جنہ دیاں ماما ڈر گئیاں نے انہاں ماما نے مڑ کے واپس نہیں آنا جنہ دے باپ بھی چھوڑا پا گئے نے انہاں دے باپ نے مڑ کے واپس نہیں آنا اج پچھو بھائی محمد علی امان جنہ دی ماں بھی چھوڑا پا گئی ہے جنہ دا باپ دنیا چھڑ کے چلا گیا ہے اج پچھو ملک محمد فران جنہ دا نانا تے نانی دنیا تو چلے گئے نے اج پچھو ملک فضان ملک ساکب نو اج جنہ دا نانا تے نانی دنیا تو چلے گئے نے اج تواڈے رشتہ دار بھی آئے نے پر تواڈی ماں نے مڑ کے واپس نہیں آنا علی اج تیری ماں دنیا چھڑ گئی اج تیری ماں نے قبراں چ ڈیرے جا کے لا لے اج تیری ماں دے ویر بھی آ کے بیٹھے نے اج تیری ماں دے رشتہ دار بھی آ کے بیٹھے نے پر تیری ماں نے قبراں چ ڈیرے لا لے اج جدوں چار پئی ماں دی خالی نظر آندی ہونی ہے انہاں پتراں دے کلیجے پھٹ جاندے ہونے نے جدوں پردیساں وچ جا کے اپنے ہتھاں نال روٹیاں بنائے گا انہاں نوں ماں یاد آ جائے گی انہاں نوں باپ یاد آ جائے گا اے ماں دی قدر کریا کرو اے باپ دی قدر کریا کرو باپ اللہ دی رحمت ہوندی جے ماں اللہ دی رحمت ہوندی جے کدے بھی باپ دے سامنے اونچا نہ بولیا جے کدے بھی باپ نال غصے نال گل نہ کریا جے کدے بھی ماں نو غصے نال نہ ویکھیا جے اج لوگ بیوی دی آنکھیں لگ کے ماں نو چھڑ دیندے نے اج بیوی دی آنکھیں لگ کے باپ نو چھڑ دیندے نے بلیا جدوں ماں ٹر جائے گی تیری ماں تینوں نظر نہیں آئے گی کلیاں بہ بہ کے ماں نو یاد کر کر کے روے گا اپنے باپ نو یاد کر کر کے روے گا اسے واسطے میاں صاحب فرماندے نے ٹر گئے نے دلدار دلا دے ایتے بدنے چکی مہاڑا اجڑی بستی نظری آوے تے کنڈے دتی جد یارا لو یار اے حوالے رب دے ایتے لمبی پئی جدائی اس دنی دی مبارک ہوشی جس دن پھر ملا گے نبی کریم ماں نو یاد کر کر کے پہ روندے نے میرے نبی باپ نو یاد کر کر کے روندے نے کمنی والے ایک دن چل دیا مسجد نبی شریف دے اندر آ گئے صحابہ میرے نبی دی ادب وچ کھڑے ہو گئے میرے نبی رون لگ پے صحابہ عرض کردے نے کمنی والیا رون دی وجہ کی ہے کون نے دے والی نے فرمایا صحابہ اج مینوں میری ماں دی یاد آ گئی ہے اج کدے میری ماں زندہ ہوندی اج کدے میرا باپ زندہ ہوندا میرا ماں باپ میرے ول ویکھ کے خوش ہوندا اج میری ماں نو بڑے چاہ چڑھے اللہ نے میرے پتر نو کنیاں شاناں عطا کیتیاں نے کنے مقام عطا کیتے نے پر اج میری ماں کوئی نہیں اج میرا باپ کوئی نہیں عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے عیداں تے شگراتاں آیا ایتے سب لوگ گران آئے پر یوں نہیں آئے محمد بادشاہ او جڑیا کوئی ہتھی دفنائے سیالکوٹ دے بڑے خطیب ہوئے نے
जिन्हां दा नाम है हजरत मौलाना यूसुफ रहमतुल्लाह अलैह। बड़ा एक नाम सियालकोट के अंदर पाया है। आप फरमाते ने कि मैं बड़ी बड़ी दूर खिताब करने वास्ते जाना तो लोग मैनू स्टेज ते बड़ा लकब देना, बड़ा प्रोटोकॉल देना। अल्लामा साहब खतीबे पाकिस्तान साहब आप फरमाते ने इन्हां जुमलियां नू सुन के मेरे सीने च कदे ठंड ना पैनी, लेकिन जदों मैं घर वापस आना ते आके दरवाजे ते दस्तक देनी, अंदरों वडेरी जी माँ की आवाज़ आनी, ओ यूसुफिया आ गए हैं। आप फरमाते ने मैनू लोगों ने इन्ने जुमले इन्ने अलकाबात देने, वो सुन के मेरे सीने च ठंड ना पैनी। जदों मेरी मां का यह जुमला दरवाजे ते पहुँच के कन्ना च पैना तो मेरे सीने च ठंड पै जानी। हजरत मौलाना यूसुफ रहमतुल्लाह अलैह आप फरमाते ने जदों मेरी मां का विसाल हो गया तो मैं आया दरवाजे ते दस्तक दी, मगरों मां की आवाज़ ना आई। आप फरमाते ने लोगो अज मेरे सीने च जिहड़ी ठंड पैंदी रही वो ठंड नहीं पई, जिहड़ी मां की आवाज़ आती रही है। अल्लाह की कसम है, मां टुर जाए ना, बाप टुर जाए, ये दोबारा नहीं जे लभदा। दुनिया की हर चीज़ दोबारा लभ जाती जे, रिश्तेदार भी लभ जाते ने, हर चीज़ लभ जाती जे बाबा जी, पर मां नहीं जे लभदी, बाप नहीं जे लभदा। हर चीज़ दुनिया ते मिलावट शुदा है, पर अज भी मापियां दा प्यार दुनिया ते खालिस पिया मिलता है, अज भी खालिस पिया मिलता है। एक गल अब्बे की शान के हवाले नाल सुनो, फिर जिहड़ी मैनूं फरमाइश की गई वाकई करबला के हवाले नाल एक गल फिर मैं वो करांगा, तकरीर मेरी खत्म हो जाएगी। तवज्जो चाहना, नबी करीम अलैहिस्सलाम दी बारगाह च ना हजूर दे गुलामां दा जम्मे गफीर है सियापा हजूर दी बारगाह च बह के हजूर दियां मिठियां मिठियां गल्लां पे सुनते हैं। अच्छा ईमानदारी ना दसो बाबा जी, अज 1400 साल गुजर गए ने, अज मैं तुसी हजूर का जिक्र करिए तो नबी दे गुलाम हजूर का जिक्र सुन के तो मचल के आंदे ने सुबहान अल्लाह। तो फिर वो किड्डियां शाना वाले हजूर दे गुलाम ने जेड़े सुबह तो लैके शाम तक नाले दीदार करते हैं, नाले हजूर का खिताबे मुस्तफा सुनते हैं। अरफे कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने कख सवाद ना ए भाई मिश्री खंडा भी चख बिठिया इना सारिया चीज़ां नालों ए गल्लां सजन दियां मिठिया इना सारिया चीज़ां नालों ए गल्लां सजन दियां मिठिया। कौन है वाली दी बारगाह च नबी दे गुलामां दा जग में गफीर है। कमली वाले दी बारगाह च एक गुलाम आया आके अर्ज करदा सोनिया मैं तुहाडी बारगाह च एक मुकदमा लेके आया, तुहाडी बारगाह च एक शिकायत लेके आया। मेरे नबी करीम ने फरमाया दस गुलामा केड़ी शिकायत लेके आया है। ओ गुलाम दा सोनिया मैं सारा दिन मेहनत मजदूरी करता रहना, जो कमा के लिया अपने अब्बे की तली ते रखना। एक हफ्ते बाद या महीने बाद मैं अपने बाप नू पूछना मेरा कमाया होया माल किथे वे। मेरा बाप आंदा तेरा माल खर्च कर दिता है। सोनिया मेरे बाप नू बुलाओ, ओनू समझाओ मेरा माल ओदे उत्ते मेरा हक है। नबी करीम ने फरमाया जाओ बिलाल एदे बाप नू बुला के लियाओ। हजरत बिलाल चलदियां चलदियां ओदे कोल आ गए, ओदे बाप दे कोल आ गए, आके दरवाजे ते दस्तक दी। बाबा जी अंदरों वडेरा जिया बाबा बाहर निकलिया है, लाठी दा सहारा लेके बाहर निकलिया है। बिलाल वल वेख के आंदा है बिलाल अज खैर है, अज किधर आया है। हजरत बिलाल आंदे ने तेनों नबी करीम ने बुलाया है। ओ कहन लगा जी खैर नबी करीम दा बुलावा आया है। बिलाल कहन लगा तेरे पुत्र ने नबी करीम दी बारगाह च अज तेरी शिकायत कर दी है, तू अपने पुत्र दा सारा माल खा जाना है। बाबा जी उस बाप दियां चीखां निकल गईयां। बाप
رون لگ پیا روندا روندا کملی والے دی بارگاہ چ لگا آ رہا ہے نال عربی دے شعر پڑھدا آ رہا ہے اپنے دل دیاں گلاں کردا آ رہا ہے نال اکھاں چتھرواں دی قطار جاری ہے روندا روندا کملی والے دی بارگاہ چ آ رہا ہے آندا میں کملی والے دی بارگاہ چ جا کے آکھاں گا سونیا اج میری عزت نیلام ہو گئی ہے اج میری دنیا ہی اجڑ گئی ہے اج میرے پتر نے تواڈی بارگاہ چ اج میری شکایت کر دیتی ہے پر کملی والے آئے تو کی پتا میں ساری ساری رات سرانی بہ کے تیاں محنتاں کردا رہا جے سونیا راتاں نو بیمار ہو جاندا سی میں دی ماں ساری ساری رات اے سرانے بہ رہے سا کملی والے آئے تو کی پتا میں اے مگر کنیاں محنتاں کردا رہا جے اے چلدا چلدا مسجد نبی شریف کے اندر آیا ہے ادھر جبریل امین بھی آ گئے جبریل آ کے کہنے لگا سونیا اللہ فرما رہا اونی دیر تک فیصلہ نہ کریا جے جنی دیر تک اس غلام دی گل نہ سنیا جے سونیا پہلے دی گل سنیا جے پھر فیصلہ فرمایا جے بابا جی او باپ چلدا چلدا مسجد نبی چ آیا میرے نبی نے اس باپ ول ویکھیا میرے نبی اپنے مسند تو کھڑے ہو گئے میرے نبی نے اس باپ دا استقبال کیتا اس باپ نو سینے لا لیا اس باپ دیا چیخاں نکل گئیاں رو کے عرض کردا کملی والیا اج مینوں بڑی تکلیف ہوئی ہے اج میرا بڑا ہی دل دکھیا جے سونی اج میرے پتر نے تواڈی بارگاہ چ میری شکایت کر دیتی ہے میرے نبی کریم نے فرمایا بابا رستے چ کیڑیاں گلاں کردا یا ناس آندا سونیا او گلاں تے جے میرے کنا بھی نہیں سنیا تانوں کیویں پتہ چلیا ہے میرے نبی کریم نے فرمایا مینوں جبریل نے آ کے دسیا ہے آندا سونیا تسی واقعی اللہ دے رسول ہو میرے نبی کریم نے فرمایا دس بابا کیڑیاں گلاں کردا یا ناس آندا سونیا جدوں میں چھوٹا جوان ہویا ہر باپ کی طرح اللہ دی بارگاہ سونیا میرے گھر والے میری شادی کر دی تھی جدوں شادی ہو گئی میرے گھر والے میری شادی کر دی تھی میں اللہ دی بارگاہ دعاواں کردا رہیا یا اللہ مینوں پتر عطا کر دے اللہ نے مینوں اے پتر عطا کیتا سونیا مینوں بڑے چاہ چڑھ گئے اللہ نے مینوں بڑا سونا پتر عطا کیتا ہے کملی والے جدوں میں پتر نو لے کے اپنی گود وچ لیا سامنے کیتا مینوں پتر دے چہرے وچوں اپنی تصویر نظر آئی ہے سونیا میں اللہ دا شکر ادا کیتا ہے پر کملی والیا جویں جویں ویلا گزردا گیا ہے مینوں بڑے چاہ چڑھے اللہ نے پتر عطا کیتا ہے سونیا میں اللہ دا شکر ادا کردا رہیا اللہ نے مینوں بڑا سونا پتر عطا کیتا ہے پر سونیا جویں جویں ویلا گزردا گیا میرا پتر جوان ہوتا گیا میں بڑھاپے چ جاندا گیا میرا پتر جوان ہوتا گیا میں بڑھاپے چ جاندا رہیا پر سونیا اینوں کی پتا ہوے اج پہاڑ گواہی دین گے میں اے دے مگر کنیاں محنتاں کردا رہیا جے پر کملی والے اج بڑی تکلیف ہوئی ہے اج میرے پتر نے آکھیا ہے میرا باپ میرا مال کھا جاندا ہے بابا جی اج پتر جوان ہو جائے آندا میرے باپ نے میرے واسطے کی کیتا ہے تینوں کی پتا ہوے تیرے باپ نے تیرے واسطے کی کیتا ہے تیرے باپ نے تیرے واسطے محنتاں کر کر کے تینوں پال پوش کے جوان کیتا ہے آندا سونیا میرا پتر جوان ہو گیا میں بڑھاپے سے چلا گیا پر کملی والے اج میں کمان دے قابل نہیں رہا سونیا لاٹھی دا سہارا لے کے میں تواڈی بارگاہ چ آیا جے اج میں تواڈی بارگاہ چ آ کے سونیا ایہو عرض کیتی ہے میں کمان دے قابل نہیں رہا میں تواڈی بارگاہ چ سنیا ہے ویڑے چ بہنا آ جان انہاں بہناں نو خالی نہ موڑیا جے ویڑے چ پھپھیاں آ جان انہاں پھپھیاں نو خالی نہ ٹوریا جے سونیا اینو ذرا اے تے پوچھے ویکھو نا جے
جڑا مال کما کے لیاوندا ہے میں ادا مال کتھے خرچ کرنا وا سونیا ایدیاں بہناں ویڑے چ آ جاندیاں نے ادا کمایا ہویا مال میں ایدیاں بہناں نو دے دینا وا ایدیاں پھپھیاں نو مال دے دینا وا میرے نبی کریم دی بارگاہ جدوں غلام نے نہیں گل کیتی حضور نے دے پتر دے گریبان تو پھڑ کے فرمایا سن غلاما انت و مالک لیبیک تو بھی اپنے باپ دا ہے تیرا کمایا ہویا سارا مال بھی تیرے ابے دا اللہ اکبر حضور فرماندے نے تو ہی اپنے باپ دا تیرا کمایا ہویا سارا مال بھی تیرے باپ دا ہے تیرا ابا جتھے چاہے تیرا مال خرچ کرے جتھے چاہے تم ہی اپنے باپ دا تیرا کمایا ہویا مال بھی تیرے باپ دے بابا جی حضور نے فیصلہ فرما دیتا ایک غلام اٹھ کے چلے گئے چند دنوں تو بعد حضور دی بارگاہ جنہوں صحابہ آئے آکے اندر سونیا ہوں جنہا پتر تو اڑی بارگاہ اپنے باپ دی شکایت لے کے آیا سی اج کلیاں بے کے زاروں قطار پیار ہوندہ سی حضور نے فرمایا کیوں پیار ہوندہ سی آندہ سونیا ہوں آندہ اج میرا باپ دنیا تو چلا گیا میری دنیا ہی اجڑ گئی ہے اج میرے سر دا سایہ میرے سر تو اٹھ گئے اج منو باپ دی قدر دا پتہ چلے ہے حضور نے فرمایا چلو صحابہ دے کول چلیے سرکار او دے کول آئے میرے نبی جڑے ویلے او دے کول آئے عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے باپ مرے تے سر ننگا کھوے ادویر مرن کڈ خالی پر ماما مرن محمد بخشا کون کرے رکھوالی جدو نبی کریم دے کول آ گئے رو کے کہنے لگا سونیا اج میرا باپ دنیا چھڑ گیا ہے اج مینوں باپ دی قدر دا پتہ چلیا ہے دلیا جنہ دے باپ دنیا چھڑ گئے نے انہاں نوں پوچھ کے ویکھ راتاں روندیاں گزردیاں نے اج میں کئی یتیم دکاناں تے رلدے ویکھے نے بابا جی بازاراں چ چھوٹے چھوٹے یتیم رلدے ویکھے نے انہاں یتیماں نوں پوچھیا جے جڑے چھوٹے چھوٹے یتیم ہوٹلاں تے جا کے برتن صاف کر کے اپنے گھر دا گزارا پہ کر دے نے انہاں یتیماں نوں پوچھیا جے اور جنہ دا باپ وچھڑ گیا ہے جنہ دی ماں وچھڑ گئی ہے انہاں یتیماں نوں کدے پوچھیا جے بازار وچ جایا جے چھوٹے چھوٹے بچے نظر آن گے 10-10 سال دے بچے نظر آن گے 12-12 سال دے بچے نظر آن گے کدے اس یتیم نے سر تے ہاتھ رکھ کے پوچھیا جے 10 بچیا تیرا باپ کتھے وے اور رو کے آکھے گا میرا باپ دنیا چھڑ گیا ہے اور میری ماں دنیا چھڑ گئی ہے انہاں یتیماں نوں کدے پوچھیا جے جنہاں دیاں ماما بھی چھوڑا پا گئیاں نے جنہاں دا باپ قبراں چ ٹر گیا ہے شاعر نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھی ہے لے ویکھ لے شام پہ گئیاں تو ٹر گیا یاد رہ گئیاں اے ڈاڈیاں تقدیراں لے گئیاں پڑھیے لا پڑھیے لا اللہ اکبر بس بھئی اے تقریر جڑی پوری ہو گئی ایک گل جڑی منو آخر میں فرمائش ہوئی یکم محرم الحرام شریف دے حوالہ نال ایک گل سنو اے دے وچی شان اہل بیت سنو اچھی کہہ دو سبحان اللہ جنہوں سینے چ ٹھنڈ پہ رہی نا وہ بندہ بولے سبحان اللہ اور میں کی کراں میرے کو تو دف بھی کوئی نہیں تو نہ میرے کو 5-7 بندے نے میں نال باواں دف بجاواں پھر تسی میرے تے پیسے سٹو اور میں تہانوں کچھ نہیں آندا تسی نہ سٹو میرے تے پیسے ہن دف والے لوگاں تے لوگ جڑے 5-7 نال بندے ہون نا انہاں نوں ویکھ کے پھر پیسے سٹے جاندے نے تے جڑا بندہ قرآن پڑھے نبی دا فرمان پڑھے او دی کوئی قدر نہیں خدارا علماء دی میں اپنی گل نہیں پیا کردا علماء دی قدر کریا کرو اپنے ائمہ مساجد جڑے تواڈے خطبات رات نے انہاں دی قدر کریا کرو انہاں تواڈے بچیاں نوں قرآن بھی پڑھانا ہے نبی دا فرمان بھی پڑھانا ہے
تے کالا کالا رسول اللہ پڑھانا ہے. اللہ تعالیٰ منو تو انو عمل دی توفیق عطا فرمائے. توجہ چاہنا حضرات توجہ. رب فرماندہ ہے حضور جدوں حج تے تشریف لے گئے نا بابا جی ایک گل بڑی توجہ والی. حضور حج تے تشریف لے گئے تے نال حضور دے غلام سرکار دے صحابہ کملی والے دے نال آ گئے. صحابہ نو بڑے چاہ چڑھے اسی حضور دے نال حج کرن آئے ہاں. اچھا جدوں مقام حجت الوداع دے موقع تے نا حضور نے خطبہ ارشاد فرمایا. حضور نے فرمایا صحابہ اج تسی پورے دے پورے دین دے اندر داخل ہو گئے ہو, تواڈے تک اللہ دی نعمتاں مکمل ہو چکیاں نے, میں تواڈے کول کوئی فیس نہیں منگدا, کوئی معاوضہ نہیں منگدا. پھر سونیا کی منگدے ہو؟ حضور فرماندے نے الا المودۃ فی القربا, اے دے بدلے تسی میری اہل بیت نال مودت رکھے آ جے, مودت کرے آ جے. اللہ اکبر. توجہ چاہنا. اچھا بعض لوگ جڑے نے نا وہ آندے نے کہ صحابہ مودت میں نہیں تھے, انہاں کوئی مودت نہیں کی تھی. آؤ میں دساں دور حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ, بولو تو صحیح نا سبحان اللہ. اللہ اکبر. اسی تے گلی گلی نگر نگر کریا کریا بستی بستی دعائی دے کے کوئی آنے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا, عمر ابن خطاب آیا. جدے جدے سینے چ ٹھنڈ پئی ہے او بندہ بول گیا کہ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا, عمر ابن خطاب آیا. خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا, دعاؤں کا جواب آیا. مولا عمر دا نام سن کے سینے سے ٹھنڈ پئی ہے, اپنے ہاتھ لہرا کے آکھو, اپنے بازو بلند کر کے آکھو تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا, عمر ابن خطاب آیا. خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا, دعاؤں کا. کون عمر فاروق؟ اج بھی حضرت عمر پاک دا نام اپنے دروازے تے لکھ دیو. اللہ دی قسم ہے اتو شیطان نہیں لگن لگا, تھلو بے ایمان نہیں لگن لگا. تسی سبحان اللہ بولے آجے, زور نہ کہہ دو سبحان اللہ. حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دور فاروقی آپ ممبر تے بیٹھ کے خطاب کر رہے ہیں کہ سامنے جناب مولا حسن اور مولا حسین بیٹھے نے. اچانک حضرت حسین پاک نے آکھیا یا امیر المومنین, میرے نانا جان دے ممبر تو تھلے آ جاؤ. تو فاروق اعظم نے سکنٹ نہ لایا, یہ بھی نہ آکھیا او بچیو بہ جاؤ تقریر ختم ہوئے گی پھر تو اڈی گل سنی جائے گی, نہ یہ بھی نہ آکھیا. آپ نے سکنٹ نہ لایا, ممبر تو تھلے آ گئے. پتہ کیوں ہوا ہے؟ فاروق اعظم دسنا چاہتے ہیں لوگوں, میں فاروق نبی دی آل نہ مودت کرنا ماں, میرا ایمان ہے, میرا وجدان ہے. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ خوئی آندی ہون گے, یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے, یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے, یہ دل بھی حسینی ہے, اور یہ جان بھی حسینی ہے. الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے, الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے. اور پشتوں سے ملی یہ غلامی ہے, میری ماں بھی حسینی ہے, بابا بھی
نے گڑتی سید حسین دے نا دی دیتی او بندہ بول گیا کہ میری ماں بھی حسینی ہے بابا بھی حسینی ہے میری ماں بھی حسینی ہے بابا بھی حسینی ہے اور پشتوں سے ملی یہ غلامی ہے میری ماں بھی حسینی ہے بابا بھی حسینی ہے میری ماں بھی حسینی ہے بابا بھی حسینی ہے کون حسین جنہ دا متعلق رب نے قرآن چ فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى کون حسین جنہ دا متعلق رب نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عظمت نبی بھول نہ جانا لوگوں عظمت کوئی زبان خاموش نہ رہے اپنی محبت کا اظہار کر کے آکھو عقیدت کا اظہار کر کے آکھو اپنی محبت کا اظہار کر کے ہاں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا ہاں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں کون حسین میرے نبی نے فرمایا الحسین منی وانا من الحسین حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں کون حسین جنہ متعلق میرے نبی نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اونا دا نام مولا اللہ اکبر کون حسین اور نبی دے کندیاں تے سوار ہو جائے پشتے سوار ہو جائے تے رب فرماندا جبریل جا میرے یار نو کہہ سونیا انی دیر تک سر سجدے چ نہ چکے آ جائے جنی دیر تک میرا حسین نیچے نہ آ جائے اللہ اکبر کون حسین اوے حسین لفظی ایڈا مٹھا ہے اللہ دی قسم زبانہ تے آ جائے تو زبانہ تے مٹھاس آ جاندی زبانہ تے مٹھاس آ جاندی اس واسطے میں تسی گلی گلی نگر کریا بستی بستی دعائی دے کے کہہ رہی ہیں کون حسین رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے کوئی بندہ تو آنو پوچھے کون حسین اس بندے نے دوسرا آکھنے او حسین جدہ متعلق حضور نے فرمایا میں حسین نل پیار کرنا حسین نل پیار کرنا لوگو جڑا حسین نل پیار کرے گا او دنال میں بھی پیار کروں گا او دنال اللہ بھی پیار کرے گا کون حسین او حسین جدہ یار تے نبیان دا سردار میرے نبی
کھڑے ہو کے شہزادہ حسین کو گود وچ لے لین. او حسین ایمانداری نہ دسو, ایک دن میرے نبی مدینے دیاں گلیاں چ گزر کے جا رہے نے, آقا حسین دا رون دی آواز آئی. میرے نبی چل دیاں اپنی بیٹی زہرا پاک دے بیڑے چاہ گئے. فرمایا زہرا میرے حسین نو نہ رون دیا کر, جدو میرا حسین روندا ہے میرے دل نو تکلیف ہوندی ہے. اے زہرا میرے حسین نو نہ رون دیا کر. او لوگو حسین روے نبی فرماندے نے مینوں تکلیف ہوندی ہے, حسین روے نبی غم زدہ ہو جاندے نے, حسین روے نبی پریشان ہو جاندے نے. جدو کربلا وچ حسین تے ظلم ہویا ہوئے گا نبی کتے غم زدہ ہون گے, اور جدو 6 ماہ دا بچڑا راہ خدا دیتا ہوئے گا میرے نبی کتے غم زدہ ہون گے. اے لوگو جدو جوان علی اکبر راہ خدا دیتا ہوئے گا اور میرے نبی کتے غم زدہ ہون گے. جدو میرے نبی دے نواسے مولا حسین پاک نے اے لوگو اپنا ویر عباس علمدار راہ خدا دیتا ہوئے گا, ادو میرے نبی کتے غم زدہ ہون گے. میرے حسین پاک نے نا ویر رکھے حضرت ابو بکر بن علی, عمر بن علی, عثمان بن علی راہ خدا دیتے ہون گے. میرے نبی کتے غم زدہ ہون گے. اے لوگو جدو جوان علی اکبر دیتا ہوئے گا اور بھتیجا قاسم دیتا ہوئے گا اور نو محمد دیتے ہون گے, جناب خور دیتا ہوئے گا. اے لوگو سب کچھ نبی دے دین تو جنہیں لوٹا چھڑیا ہے او دا نام مولا. او دا نام مولا, بولو تو صحیح نا, او دا نام مولا. اللہ اکبر. آخری گل تقریر ختم ہون لگی ہے. کون حسین اور جنہیں نا اکبر رکھیا. عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے کہ سیخا اتے مکھن پکاؤنا اے تے ڈاٹا اوکھا کم ہے, اے بچڑے دے کے دین بچاؤنا اے تے سخی حسین دا کم ہے. میرے امام نے مدینہ کیوں چھڑیا؟ آؤ میں دساں. یزید پلید جدوں تخت نشین ہو گیا انہیں سارے کوفے والے کو بیعت لئی, لیکن میرے امام نے بیعت تو انکار کر دیتا. آپ نے فرمایا تو فاسق ہے, تو فاجر ہے, تو زانی ہے, تو شرابی ہے, اے ہاتھ تیرے ہاتھ وچ نہیں آ سکدا. اے تیو ہاتھ ہے نا جنہوں نانا مصطفیٰ چمدے رہنے. بولو تو صحیح نا. جے تھک گئے ہو پھر کدے زندگی رہی تو انہوں تقریر اس تو اگے سناواں گے. جے تے تواڈی طبیعت نہ ساز دیندی ہے تو پھر میں تو گل کرنا نہیں تے پھر صحیح. نانا ایڈی ٹھلی سبحان اللہ تا میں گاہک ہے ہی کوئی نہیں. اچھی کیا تو سبحان اللہ. اللہ اکبر. توجہ چاہنا. میرے امام نے انکار کر دیتا. اچھا وہ جڑا یزید سی نا انہیں خط بھیجے, جڑا مدینے دا گورنر سی ولید بن عتبہ, انہوں کہنے لگا حسین کو میری بیعت لے, اگر بیعت نہیں کردا تو حسین دا سر قلم کیتا جائے, اے شام میرے دربار چ پیش کیتا جائے. ولید بن عتبہ حضور دی بارگاہ چ آیا, حضور نے ساری گل سنائی تو کہنے لگا سونیا اس گورنری نو میں جتی دی نوک تے سمجھنا وا. اچھا حضرت مولا حسین پاک نے آکھیا کہ میں نہیں چاہتا کہ میرے نانے دے شہر دے وچ خون ریزی ہوئے. حضرت عثمان غنی نے بھی خون ریزی نہیں ہون دیتی تے میں بھی چاہنا اتھے خون ریزی نہ ہوئے, لہذا میں اے شہر چھڑنا چاہنا. میرے امام نے چھڑن دا فیصلہ کر لیا. مدینے تو سارے لوگ منع پہ کر دینے, آقا کوفے نہ جایا جی. میرے امام علی مقام نے فرمایا مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر, مجھے جانا پڑے گا خدمت قرآن کی خاطر. نہیں جاتا تو حیدر کے گھر کی آن جاتی ہے, تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے. میں بس یہی چاہتا ہوں کہ دنیا میں وفا کا نام رہ جائے, میرا کچھ رکھے یا نہ رکھے
پر نانے دا زندہ اسلام رہ جائے. الغرض مسلمانوں میرے امام علی مقام نے اسلام دی خاطر نانے دا دربار چھڑن دا ارادہ کر لیا. اسلام دی خاطر ماں دا مزار پہ چھڑ دینے, اسلام دی خاطر نانے دا دربار پہ چھڑ دینے. ایک حاجی 8 دن مدینے جاندے, 8 دن مدینے رہن نو مل دینے. 8 دنوں تو بعد حاجی واپس ہون لگے. حاجی دیاں چیخاں نکل جاندیاں نے, پر واہ حسین تیرے عشق تو صدقے جاواں, جدو حسین نے مدینہ چھوڑی آیا ہوئے گا میرے حسین تے کی بھی تھی ہوئے گی. اے گلی مدینے بھی چیخ اٹھی جدو شاہ سوارے کربلا چلیا. اے تے جگر حسین دا جان دائے جڑا چھڑ کے بچڑی بیمار چلیا. واہ حسین تیرے صبر تو صدقے جاواں, حسین تیری سوچ تو صدقے جاواں, حسین تیرے عشق تو صدقے جاواں, حسین تیری سوچ تو صدقے جاواں, حسین تیری بصیرت تو صدقے جاواں, حسین تیری صورت تو صدقے جاواں. مدینے دے لوگ منا پہ کر دینے آقا کوفے نہ جایا جے. میرے امام فرما دینے او مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر, مجھے جانا پڑے گا عظمت قرآن کی خاطر. نہیں جاتا تو خیدر کے گھر کی آن جاتی ہے, تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے. میں بس یہی چاہتا ہوں کہ دنیا میں وفا کا نام رہ جائے, میرا کچھ رہے یا نہ رہے پر نانے دا زندہ اسلام رہ جائے. الغرض مسلمانوں میرے امام نے مدینہ الرسول چھڑیا. امام مکے دی سرزمین تی آ گئے نے. مکے دی سرزمین تے جدوں آئے مکے والیاں میرے امام نو, میرے امام علی مقام آپ دا استقبال کیتا. مکے والے کہنے لگے آقا حسین حج دا موسم آ گیا ہے, آقا تسی آ گئے ہو لیکن اس دفعہ تسا جانور نہیں لے آندے. میرے امام نے فرمایا میں علی اکبر جی ابو جان, فرمایا پترا سامنے آ جاؤ, فرمایا قاسم میرے سامنے آ جاؤ. میرے امام فرما دینے اس دفعہ میں جڑیاں جانور لے کے آیا ہوں, میں جڑیاں قربانیاں لے کے آیا ہوں, میں جانوراں دی جگہ تے قربانیاں اے لے کے آیا ہوں. کہنے لگے آقا حسین کیڑی گل پہ کر دیو؟ فرمایا میں اسلام دی خاطر انہاں نو راہ خدا قربان کرا دیاں گا, میں انہاں نو راہ خدا دے دیاں گا. مدینے دے لوگ منا, مکے دے لوگ منا پہ کر دینے. ادھر کوفے دے لوگاں دے خط آنے شروع ہو گئے. کوفے دے لوگ کہہ رہے نے آقا تسی کوفے آ جاؤ, اگر تسی نہ آئے اسی یزید یا تے بیعت کر لواں گے. کل قیامت والے دن تواڈے نانے دی وار گچھی آکھاں گے اساں حسین نو بڑے خط بھیجے, اساں بڑے پیغام بھیجے مگر حسین نہیں آیا. میرے امام نے فرمایا میں کوفے جاواں گا. مکے دے لوگ کہہ لیں گے آقا کوفے نہ جایا جے, کوفے دے لوگ لایوفی نے, انہیں تواڈے بابے نو شہید کیتا, انہیں تواڈے ویر حسن نو شہید کیتا, آقا کوفے نہ جایا جے. میرے امام فرماندے نے فرمایا مجھے جانا پڑے گا اسلام کی خاطر. کہہ لگے آقا حسین اج کر لو پہلا کوئی سفیر بھیجو, اگر اتھو دے حالات ٹھیک ہوئے ٹر جایا جے. حضرت امام مسلم نو بھیجیا. جدو امام مسلم گئے نے 40,000 کوفیاں نے میرے امام دی ہتھے بیعت کی تھی, امام حسین دی بیعت کی تھی. 40,000 کوفیاں جدو بیعت کی تھی. ایک روایت کے اندر آندا ہے کہ 16,000 سن, ایک روایت کے اندر آندا ہے کہ 13,000 سن. انہاں جدو بیعت کی تھی, بیعت کرنے تو بعد پھر گئے. ادھر امام مسلم نے خط بھی توڑ دیتا, ادھر میرے امام علی مقام میدان کربلا ول جا رہے ہیں. اور لوگوں جدو امام میدان کربلا والی آئے نے تو محرم نو امام میدان کربلا پہنچے نے. میرے امام جدو کربلا دی زمین تے پہنچے نے, میرے امام فرمانے نے خیمے والے ایک کیڑی جگہ ہے. خیمے والے آندے نے آقا حسین اینو میدان کربلا آندے جے. آقا حسین غم زدہ ہو جاندے نے, آقا حسین پریشان ہو جاندے نے. فرمایا ایتھی خیمے لا لو, یہ میری آخری جگہ ہے.
جس جگہ دے متعلق میرے نانے نے پہلا مینوں دس دیتا ہے الغرض خیمے لگ گئے مسلمانوں 7 محرم آ گئی ہے 7 محرم نو امام دا پانی بند کر دیتا گیا ہے ادھر دنیا دا ظالم یزید آندا ہے ابن زیاد آندا حسین بیعت کر پانی لے میرے امام نے بیعت تو انکار کر دیتا ہے فرمایا میں تیرے ہتھاں چ ہاتھ نہیں دینا تو دنیا دا ظالم فاسق فاجر تو شرابی زانی الغرض میرے امام تے پانی بند ہو گیا ہے 7 محرم ہی گزر گئی 8 محرم ہی گزر گئی 9 محرم ہی گزر گئی 10 محرم نو شہادتاں شروع ہو جاندیاں نے اور لوگوں کدھر جوان علی اکبر راہ خدا پہ جاندے کدھر اونا محمد راہ خدا پہ جاندے نے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا نظر آتا ہے کدھر جوان علی اکبر راہ خدا پہ جاندے کدھر اونا محمد راہ خدا پہ جاندے نے کدھر اونا محمد راہ خدا پہ جاندے نے لوگوں جدوں میرے امام خیمے دے اندر آندے نے خیمے چ رون دی آواز آندی ہے میرے امام پوچھدے نے کون ہے جڑا رون والے آواز آندی آقا حسین میں ایک سوال ایک تمنا لے کے آئی ہوں میرے امام فرماندے نے دس شہر بانوں کیڑا سوال لے کے آئی ہیں آقا میرا پتر اڈیاں پیا ماردا جے 2 گھٹ پانی دے مل جائے میرے پتر دی جان سمر جائے گی ایک ماں دی گود بھری رہ جائے گی آقا میں کدے کچھ نہیں منگیا میرے امام فرماندے نے فرمایا نہیں شہر بانو تو تے فقیر آنا زندگی نبائی ہے تینوں تے کدے منگنا ہی نہیں آیا آدھی آقا حسین اج بھی نہ منگ دی پر آقا میرا لال اڈیاں پیا ماردا جے 2 گھٹ پانی دے مل جائے الغرض مسلمانوں میرے امام نے فرمایا لیا شہر بانو میں تیرا سوال اینا کوفے والیاں کے لے جانا ہوں میرے امام بچڑا لے کے خیمے چھپا رہا ہے سامنے عمر بن سعد حرملہ کھڑا ہے عمر بن سعد آندا ہے انج لگدا ہے جویں حسین قرآن لے کے آ رہے ہیں فرمایا ہاں میں قرآن لے کے آ رہی ہوں یہ او قرآن ہے جدی ماں شہر بانو قرآن دیاں لوریاں دے دیئے اور جدی پپھو زینب قرآن دیاں لوریاں دے دیئے اور جدی بین سکینہ قرآن دیاں لوریاں دے دیئے میں آپ نہیں آیا ایک ماں دا سوال لے کے آیا ماں 2 گھٹ پانی دے دیو کل قیامت والے دن حوضے کوثر دے جام پیاواں گا لیکن دنیا دے ظالمہ دے کوئی اثر نہیں کوئی آواز آیا حسین دا پتر بچ کے نہ جاوے حسین بیعت کر پانی لے میرے امام انکار کر دیندے نے اور دنیا دا ظالم عمر بن سعد اندے حرملہ تیر چلاؤ حرملہ تیر چلاؤ دے او دا تیر ضائع ہو جاندے عمر بن سعد اندے تیری زندگی دا ریکارڈ ہے کدے تیرا تیر ضائع نہیں ہویا اج کی گل تیرا تیر ضائع ہو گیا اندہ میں تیر چلاواں حسین دا پتر تھے تے شہید ہو جائے پر میری نظر اوے خیمے دی اوڑ ول پئی جاندی ہے ایک ننی جئی سکینہ ہاتھ جوڑ کے پئی آندی ہے اوے نہ ماری میرا آخری ویر علی اصغر رہ گیا اوے شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس بے ندویر نہ کوئی اس کی دنیا تو لینا دنیا دا ظالم اگے بڑھتا ہے حسین دے پتر وال تیر چلاندہ ہے اور لوگوں حسین دے پتر دے حلق وچ تیر پیوست ہو جاندے اور نانا لوگوں میرے امام دا پتر تڑفیا
میرے امام دی ہاں نکل گئی اور پھٹ گئے جگر پہاڑا دے تے کم گیا جگ سارا جد یسگر دے حلقوں چھٹیا خون فوارا صبر تیرے تو باری جاوا سید شاہ اسوارا جان دیتی پریان نہ دیتی ہے دردیا دلدارا واہ حسین تو نے دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا اب آپ اللہ تعالیٰ میری توڑی سب دی حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ المبین